میرا عقیدہ سنیا جے اسی شیخ عبد القادر جیلانی نو تصوف دا امام مننے آ، علی حجویری نو روحانیت دا امام مننے آ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو صداقت دا امام مننے آ، حضرت عمر فاروق نو عدالت دا امام مننے آ، حضرت عثمان نو سخاوت دا امام مننے آ، حضرت علی نو شجاعت دا امام مننے آ، حضرت امام حسین نو اسی استقامت دا امام مننے آ، حضرت امیر حمزہ نو شہادت دا امام مننے آ۔ اور میرے محترم بھائیو، حسین جناب حضرت امام ابو حنیفہ نو فقہ دا امام مننے آ، حضرت امام شافعی نو حدیث دا امام مننے آ، حضرت امام احمد بن حنبل نو حدیث و سنت دا امام مننے آ، حضرت امام بخاری نو اسی امام المحدثین مننے آ۔ لیکن سن لو گل عقیدے دیجے، اسی ساریاں دی امامت نو مننے آ، لیکن دین دا امام اسی محمد الرسول اللہ نو مننے آ صلی اللہ علیہ وسلم۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر انہاں لوگاں دا ذکر فرمایا جڑے اج اس دنیا دے اندر میرے رسول دی حدیث دی مخالفت کردے نے، میرے نبی دی سنت دا مذاق اڑاندے نے، آندے نے جناب تے نماز دے اندر مکھیاں مار دے نے، اے لتاں چوڑیاں کر کے کھلوندے نے، اللہ اکبر، انہیں جناب شلوار ٹخنیاں تو اوپر انج کیتی ہے جے میں کوئی فلڈ آ گیا ہے، اللہ اکبر کبیرہ۔ میرے نبی دی حدیث دا استہزاء اور مذاق اڑایا جاندا ہے، لیکن کل قیامت دا دن ہوئے گا، اللہ فرماندے نے وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَا لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا۔ اے میرے نبی دی حدیث دی نافرمانی کرنے والا، میرے نبی دی سنت نو ٹھکرا دینے والا اپنے ہتھاں نو کٹے گا اور افسوس کرے گا کہ کاش میں رسول اللہ دے راستے نو اختیار کر لیندا۔ اور اللہ رب العالمین نے ایک اور مقام تے فرمایا وَلَوْ تَرَى إِذِ الظَّالِمُونَ وَلَوْ تَرَى إِذِ الظَّالِمُونَ وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون۔ اللہ فرماندے نے اے مجرم لوگ جدوں اللہ دی عدالت دے اندر کھڑے ہون گے، گردناں جھکیاں ہویاں ہون گیاں اور کہن گے ربنا ابصرنا، اے میرے اللہ اسیں اپنی اکھاں دے نال ویکھ لے آئے، وسمعنا کناں دے نال سن لے آئے، فرجنا اللہ تو سانو واپس دنیا تے لوٹا دے، نعمل صالحا انا موقنون۔ اللہ واپس دنیا تے لٹا دے، اسی جناب عمل کرانگے، اسی یقین کر لے آئے واقعتاً قرآن ہے، واقعتاً حدیث ہے، واقعتاً جنت ہے، واقعتاً جہنم ہے، واقعتاً جناب اے دردناک عذاب نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے کہ دنیا تے پھر دوبارہ انہاں بھیجیا، اوے رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری،
मन कुरान हदीस नबी दी ते करसां ताबेदारी रो रो कैसन दुनिया अंदर भेज रब्बा एक वारी मन कुरान हदीस नबी दी ते करसां ताबेदारी हुक्म होसी हुण दुनिया अंदर हरगिज मोल नहीं जाना सख्त अजाब जहन्नम अंदर दायम अबदी ठिकाना